دوستو السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے دوستو؟ تساں دے پے میرا یوٹیوب چینل، میرے نال بیٹھے میرے محترم میرے دوست جم دلشاد لاڑ صاحب اڈا گلشن فرید چولستان تو انہاں دا تعلق ہے ادھر گاؤں میں موڑ دے اوتے میرے چھوٹے بھرا دا نام ہے گزریے سیام نیاز صاحب۔ میں یہ بالخصوص بند پڑھدا پیا جام نیاز صاحب دے محبت دی نظر کرنا پیا ناتیہ بند انتہائی نواں نکور 0 میٹر بند جو میرا اللہ ڈھیر گناہ تھی گن دوستو ایک بند پڑھسا بند چنگا لگے تو دعا کی درخواست کرے سو دعا کرے سو جنہیں لوگ تک بھی میری یہ ویڈیو پوجے میرا اللہ ڈھیر گناہ تھی گن میرے بخش گناہ ہمیں معافی دے میرا اللہ ڈھیر گناہ تھی گن میرے بخش گناہ میں معافی دے تک واسطہ پاک رسول دا ہل ہون دیر نہ لا میں معافی دے تک واسطہ پاک رسول دا ہے ہون دیر نہ لا میں معافی دے انسان خطا دا پتلا ہاں جام یاد صاحب شکریہ انسان خطا دا پتلا ہاں تن ڈھیر خطا میں معافی دے نہ کھوٹا اوکھا سا نکلے تے جے تئی سا میں معافی دے نہ کھوٹا اوکھا سا نکلے تے جے تئی سا میں معافی دے ایک دا ایک کتا میں اپنے نوجوان دی نظر کرتا جڑے جو ساری ویڈیو بڑھنے پین صحیح عرفان صاحب تمہاری نظر ایک کتا کرنا پیا تمہارے شعور تے تمہارے محبت دی نظر کتا تے توجہ چاہتا جو کچھ تا یار خیال کری جے کچھ تا یار خیال کری جے دکھنا کہہ دے نال کری جے جام یا سر دکھنا کہہ دے نال کری جے گال ہے لگدی گولی وانگو سوچتے ان کھٹ گال کری جے گال ہے لگدی گولی وانگو سوچتے ان کھٹ گال کری جے